سنا بابا چودھری اکبر ہے اے اوے سناؤ کیا حال ہے کدھر آئے ہو اللہ خیر کرے اپنے چودھری بابا صاحب کی حال ہے میں چودھری اپنا بابا صاحب کو بیٹھا ہوا تا تسی میں نے پچھان تے لیا ہوئے گا اللہ خیر کرے دنیا اور سناؤ ماشاء او تے انہاں تے پچھان لیا مینوں دسو میرے کول کدھر آئے ہو تے ہولی تے بولو میں کیڑا سمندر پار بیٹھا چوڑی بنا کے رکھی ہے میرا آپریشن ہوا پرانی خوراک دا مزہ ہی کچھ ہو رہے پرانی ہو جائے پتا الی لگ جائے رہو جی اپنا بابا جی دا جڑا چینل ہے انہیں سبسکرائب بھی کرو لائک بھی کرو تے شیئر بھی کرو